اللہ دے بندیا، توں ای جانا، اک بندے مینوں آکھیا بھئی جا کے اوندا کم کرنا ای، کیتا کوئی نہیں ہے۔ او بندہ وی بڑا کرخت جیہا ہے، تے او نہ ہووے گھر آن کے اپنی بے عزتی کر جاوے۔ آٹا وی گھر کوئی نہیں، بال ہے نکے نکے، تے انہاں دا کوئی سوچنا ہے آپاں۔ اتوں تاں پالا پیا پوندا، میں کیویں جاواں گا؟ تیرا حق تاں بندا، توں جانا، بندہ بڑا کوئی ٹھڈ اتنی کہ توں آپ تے وچ ترپڑاں وڑیا پیا تے مینوں پیا آہنا اودے جا۔ تیرا حق بندا جانا، میں ہن پالے نال بڈھا بندہ، میں اوتھے کی کرنا ہے؟ او آپے آ گیا چودھری تے مڑ تینوں آکھ لیسی کہ میں جانا۔ چودھری بندہ وی بڑا کرخت جیہا ہے، ایتھے مڑ ساریاں دی بے عزتی ہوسی تے مڑ وگ جساں ہے۔ چلو وگ جاویں مڑ۔ چلو، لمبردار اورے بوہے وڑدا ہے، آٹا گھر کوئی نہیں ہے۔ ہاں۔ جانا جی، چوڑے نوں آکھیا وی آ بھئی کم تے آویں، تے چوڑا کم تے وی نہیں آیا تے انہاں پھد کے نا دماغ دی خراب کر چھڈیا ہے۔ کیوں چوڑیا؟ تینوں میں آکھیا بھئی میرے لے کم تے آویں تے پیسے توں آپدے لینے آن۔ تے مڑ توں یار نہیں آیا تے توں مینوں آکھے جا بھئی میرا چودھری صاحب ٹائم نہیں ہے۔ او چودھری صاحب، ٹائم آ، میں نال دے بندے بیلی آپدے نوں آکھیا بھئی جا کے ہو آویں، او گیا کوئی نہیں۔ تے ہن چودھری صاحب توں بہو تے مڑ کوئی کر لینے آں، تیرا وی کم کوئی جیہڑا ہویا۔ یار بندہ کم تے نہ جانا وا، بندے نوں جواب تے بندہ دیوے۔ چودھری صاحب، پالا بڑا تے اوندی پاروں نہیں نکلیدا ہتھ، پالا وچوں پار پیا پوندا ہے، اوتھے اسی کی کریے؟ ڈاکٹر جوگے پیسے کوئی نہیں، توں کیہڑا کیہڑا مرنا کریے؟ یار مرنا تے توں کرنا نہیں آ، تے مینوں توں پہلے جواب۔ پٹھے دی توں دیندا نہیں ہو، آٹے دی موڑ۔ یار پٹھے توں وڈھ لویں، کتنے تیرے دل کردے آ پٹھے وڈھ لویں۔ پٹھے توں وڈھ لویں۔ ہاں۔ توں مینوں، تیرا بھرا آہندا پٹھے دی دھبی وی نہ وڈھیں، مٹھ وی نہ وڈھیں، توں اللہ بیلی ہو۔ یار، توں ٹر پونا۔ تینوں کیہڑا مسئلہ؟ توں مینوں آکھنا بھئی مینوں آ چودھری صاحب مسئلہ تے میں تیرا حل کراں بھئی پٹھیاں دا یا کوئی دانیاں دا یا کوئی کسے قسم دا۔ اللہ دے بندیا، مسئلہ توں حل کی کرنا ہے؟ بڑولی چ آٹے دی مٹھ تاں ہے کوئی نہ، بال نکے نکے، کوک پئی نکلدی، آٹے دی تھبی دے مینوں تے مڑ تیرے نال کر لینے آں۔ اچھا، گل سن میری، تھوڑا جیہا کم آ، کھالا تھوڑا جیہا کھٹنا۔ ہلا۔ تے اودوں پانی لاونا دواڑے اک نوں۔ ہلا۔ تے کوئی بقایا تھوڑا جیہا کم آ، کوئی آلی پھوڑا مار مار کے تے توں ہور آ جانا۔ ایہہ ساڈی واسطے بدھی ہوئی نے، پر گتنے کے گھوٹو تے جانے سیر ہو۔ ہیں؟ یار۔ یا تے قصائیاں نوں توں کھالا کڈھاؤنا کہ اللہ دے بندیا توں ساڈے نے پھوڑے مراؤنے نے۔ یار، او آکھے تے تینوں چو کے وی اسی دے۔ چو کے دے کے یا دودھ لے آؤ، آ چو کے دے۔ میں نا تینوں رڑک کے مکھن وی کڈھ دینا۔ یار، مکھن کڈھ دو۔ بندیاں دا کم کر۔ یار، توں کیا آکڑدا کیوں پیا؟ گل توں کر۔ آٹا گھر کوئی نہیں، آٹا گھر کوئی نہیں تاں آکڑدا توں کیہڑی گل؟ مینوں کل ہی آکھیا جے میں کوئی نہیں آنا۔ اللہ دے بندے، چو کے وی مڑ نہیں تے توں میرے لے نہیں آونا۔ ہاں۔ تے توں مینوں کل ہی جواب دیویں۔ میں تینوں جواب دتا، توں اج آیا تے میں تیرے مگر جاواں؟ جانا تے میں تینوں کل شام تینوں آکھیا بھئی ساجرے میرے لے توں آ جاویں۔ اتوں پالا تے میں اتنا جھاگ کے آیا تیرے تریل دے وچ۔ پالا جھاگ کے آیا تے تینوں آ تے میں کہا تریل دے وچ سارا میں چگڑی کے آیا، توں مینوں آکھیا میں کوئی نہیں آونا۔ اللہ دے بندیا، کم تینوں آ یا مینوں آ؟ کم تاں مینوں آ۔ ہاں۔ تے تیرا حق، وار جواب دینا تیرا حق بندا۔ ہن آ گیا تے تینوں وار جواب دے لینا، میری وی سن لا، نکے نکے بال ہن۔ اچھا۔ چودھری صاحب، آٹا گھر کوئی نہیں ہے۔ اچھا۔ انہاں دا کوئی سوچ تے مڑ تیرا وی کھالے بننے دا سوچ۔ یار، آٹا لے لویں میرے کولوں، توں پیسے نہ لو، توں آٹے 20 سیر دانے لے لے میرے کولوں۔ ہلا۔ تے میاں آپاں مڑ کار کرا لیساں۔ او 20 سیر دانے دے تے او 250 روپیہ بیائی کائیں دینی، او وی توں نال دے۔ او وی 250 وی لے لویں۔ ہلا۔ تے میرے نال ٹر۔ نال کوئی نہیں ٹریندا، دوویں دے ٹائم کوئی نہیں ہے۔ مرا گو گئی ہے دریاؤں پار، تے میں اودے جانا، تے اودوں آ کے تے مڑ تیرا کھالا کڈھساں پاؤ۔ نہیں یار۔ اچھا یار، توں انج کرو۔ ہاں۔ منت مانو تے میرے نال چل، میں آ پھتھا کھلوتا۔ ہلا۔ تے میرے نال چل، آپدے بھاویں دانے لے لا، بھاویں آٹا لے لا، بھاویں پیسے لے لا۔ ہلا۔ تے میرے نال چل لو۔ ہاں۔ تے منت ای میری تے میرے سوال من میرا۔ چودھری صاحب، ایتھے بہہ جا، مڑ کر لینے آں۔ اللہ دے بندیا، اج توں گیا ہے، مڑ تیرا وی کوئی چنگا ہی حال میں سوچساں۔ توں مینوں ایہہ دس او۔ ہاں جی۔ جیہڑا تیرا بھرا گونگا۔ ہاں۔ او صاحب ویکھ، میرے سر دے اُتے وال اک نہیں رہن دتا تے تہاڈا اللہ دے بندیا میں کم کر کر کے۔ او تے تینوں کی گنے چوائی رکھے؟ گنے کی، اللہ دے بندیا، کماد چوا چوا کے سر تے وال اک نہیں رہ گیا۔ اچھا۔ تے اللہ دے بندیا، تہاڈا حق بندا بھئی کوئی چار تھبی پٹھیاں دی دینی، کوئی ان پانی دینا، روٹی پانی دینا۔ تینوں تے کماد دے گنے وی کماد دے گنے چوا چوا کے سر تے وال اک نہیں رہ گیا بھین میریا۔ اللہ۔ تے اللہ دے بندیا ویکھ لا، تے تسی مینوں پئے آہندے ہو، او ربایا توں ہن مڑ آیا کھڑا ہے۔ ایہہ کوئی طریقہ کار تاں کوئی نہیں۔ چودھری صاحب، جا آٹا ویکھ، ہٹی چ کتنا کُ پیا، مڑ چودھری نوں وکھائیے، مڑ جانا جو ہے آپاں دھمی۔ ارے ویکھ انہاں۔ جا ویکھ کے آٹا کتنا ہے، مڑ چودھری نال وی کر لینے آں۔ پنجیری وی لے آویں چودھری واسطے۔ ہاں مڑ چودھری سنا۔ بس ٹھیک ٹھاک۔ ٹھیک ٹھاک ہے۔ بڑا یار پھتھا کھلوتا۔ پھتھا کھلوتا تے باؤ، میں تاں آپ بڑا پھتھا، پالا وچوں پار پیا پوندا ای۔ سمجھ آئی کہ نہیں؟ آٹا ساڈے گھر کوئی نہیں ہے، تے آ ہن پتہ نہیں کی کردا ای تے کی نہیں کردا ای۔ آٹا تے تیلا وی نہیں پیا آیا۔ لمبردارا، آٹا کوئی نہیں گھر۔ ہاں۔ ساڈا کوئی سوچ تے مڑ تیرا وی سوچ۔ مٹی تے خالی ہوئی پئی ہے۔ مٹی خالی ہوئی پئی۔ ہاں۔ ایہہ تاں ہن چودھری توں سوچنا تے مڑ تیرا سوچنا ہے۔ مڑ انج کرو۔ اینوں گھل تے میرے لو لے آوے 10 سیر آٹا۔ ہلا۔ او آٹا لیا کے مٹی گھتے تے مڑ میرے نال چلو۔ اس آکھیا توں میرا گھٹ۔ آ چودھری، پنجیری کھا۔ توں چودھری صاحب میرا گھٹ بھریا، میں تیرا بھرنا۔ ہاں۔ چل۔ اچھا، انج کرو۔ ہاں۔ اللہ دے بندیا، توں لگا جا بندہ گھل۔ ہلا۔ او توں چکی تے میرا ناں لوے بھئی چودھری لیاقت آکھیا ہے بھئی آٹا دیو 15 کو سیر۔ ٹھیک ہو۔ تے ایہہ آٹا لے کے نا میں مٹی چ پالے گھتو، تہاڈے نا بال بھکھے بیٹھے۔ ہاں۔ تے کسے آٹا میں تہاڈے گھر آ جاوے۔ ہاں۔ اوہدے تے مڑ میرے نال وگ چلسو۔ ہاں، مڑ آٹا آ گیا تے مڑ تاں چودھری تیرے نال جانا ہی پونا ہے۔ ہاں، جا یا اینوں مڑ۔ جا اے اللہ دے بندیا، توں 15-20 سیر آٹا چودھری آکھے، کیندے کول آنا چودھری؟ آ چکی توں لے آویں، آ رمضان کے چکی توں آٹا لایا لگا جا۔ جا یار لایا۔ ٹھیک ہے، میں لے آؤں۔ لایا اونوں لگا جا۔ ہاں۔ اونوں آکھ بھئی چودھری لیاقت آکھیا آٹا دے۔ ہاں۔ تے ساڈے بال بھکھے بیٹھے تے سانوں او آٹا لون گھلیا تے اتھا کا آٹا لایا۔ اسی آپ کن آٹا لینا تے اوندی آکھ تے نے سانوں آٹا دیو۔ تے یار نا اج میرے نال ڈنگ لاؤ۔ ہلا۔ بڑی مہربانی۔ اے میں تہاڈی حاجت آٹے والی پوری کیتی ہے۔ یار گل ٹھیک ہے، آٹا توں دتا چا ہے۔ اچھا، تہاڈا میاں ہن چھور بندہ گیا ہویا تاں ہے آٹا لوین۔ آ جاندا ہن چودھری صاحب۔ ٹھیک ہے۔ آیا نہیں اجے۔ آ جاندا ہے۔ اجے آیا کوئی نہیں کھارے کے۔ آ جاندا ہے۔ آ تے گیا ای۔ ہاں جی۔ آٹا لایا؟ لایا 20 سیر تے ادھی مٹی ہو گئی۔ چلو، بال تے رجسن اللہ دے بندیا۔ ہاں۔ ہن راضی تے نہیں؟ مڑ گھر بار دی ٹھیک ٹھاک ہے؟ ہاں، ٹھیک ہے سارے بال بول۔ اچھا، ہن تہاڈا سر جاسی، بال رج لیسن۔ ہاں، رج لیسن بال بول ہن۔ چلو ٹھیک ہے تو۔ گل اے ہے۔ ہاں جی۔ بھئی پار ہو گئی مرا کو۔ اچھا۔ تے بالاں بولاں دا اللہ کیتا گیا سارو۔ اچھا۔ تے ہن میں اودے جاؤں ہاں، مرا تے تینوں پتہ ہے اللہ دے بندیا جا اوندا منہ ویکھنا ہے۔ ہاں۔ اودوں میں آ جانا تے مڑ چودھری تیرا وی کم کر لیساں ہے۔ او چوڑیا، مڑ او چوڑیاں والی گل کیتی ہوئی نا۔ توں جو نہیں جانا ہا۔ ہاں۔ توں مینوں انج آکھیا جا بھئی میں دانے دا آٹا ہی دے جا چودھری صاحب، تے میرا ٹائم کوئی نہیں، میں تاں آ پھسیا کھلوتا۔ تے توں آٹا وی لے لیا ہے، تے ہٹ کے توں پیا نا چوڑے والی گل اوہا کیتی ہوئی نا، توں مڑ سانوں ایہہ کم نہیں دینا، تے مینوں پالیا کر چودھری صاحب مینوں آٹا دے چا، تے جانا میں کوئی نہیں ہے۔ او یار چودھری صاحب، گل اے بھئی ہن مرا ہو گئی ہے تے اودے وی جانا حق بندا، ساڈا اک چوڑا سر کوپ آ، او گیا ہے مر۔ اوندے لو نہ جاویے تے اللہ دے بندیا ساڈی انہاں چوڑیاں نوں رہندی نہیں ہے، انہاں سانوں بلادری چوں کڈھ چھڈنا۔ اللہ۔ ہاں۔ ہاں؟ ہاں۔